الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد ورفعنا لك ذكرك. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الرؤوف الرحيم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا مرشدي يا رسول رب العالمين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں. وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں. میں خارو ذرا جانا میں خانہ سرور میں، میں خارو ذرا جانا میں خانہ سرور میں. وہ جام کرم اب بھی بھر بھر کے پلاتے ہیں. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. جن کا بھری دنیا میں کوئی نہیں وارث، جن کا بھری دنیا میں کوئی نہیں وارث، ان کو بھی میرے آقا کملی میں چھپاتے ہیں. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. اللہ جل مجدہ دی حمد و ثنا، لا تعداد درود و سلام ببارگاہ ختم رسول مولائے کل تاجدار انبیاء احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. اج دی خوبصورت بزم جو کہ بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر صدر بزم محفل نہایت عزتاں دے، نہایت تکریماں اور نہایت وڈیائیاں دے قابل محترم المقام پیر سید روح الحسنین گیلانی دامت برکاتہم العالیہ اور بانی محفل عزیز القدر محمد ذکاء اللہ اور استے رفقا جنہاں نے سونے دے سونے ذکر نال بزم انعقاد کیتی. اللہ اس کریم دے کریم نام دا صدقہ تواڈی میری حاضری نو قبول و منظور فرما لے.
اور یقیناً سارے رل کے بیٹھے ہاں تے بزمو با مقصد جدے چوں جاندی واری اللہ سانو ساریاں نو کوئی نہ کوئی یاد رکھن والی تے پکانے والی گل عطا فرما دے۔ اج ناچیز آپ جو جملہ عرض کرنا چاہ رہے ہیں وہ انج دی سونی ونڈ والا نا ہے کہ جڑا ہر گل، ہر عبادت، ہر قول، ہر عمل، ہر فعل اللہ خالق نے مخلوق واسطے فرزانو فرض کیتا، مخلوق تے واجبات رکھے، مخلوق تے عبادات رکھیاں، مخلوق تے سارا نماز پڑھ دیے، مخلوق پڑھ دیے، روزے رکھ دیے تے رب دی مخلوق رکھ دیے۔ ناچیز عرض آپ کو یہ کرنا چاہ رہے ہیں، بندہ سوچے تے صحیح کہ سارا کم مخلوق کر دیے تے جڑا کائنات دا خالق ہے او کے کرم کردہ ہے تے وہ فرماندہ ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ دے جہان تو میں فرائض ادا کرداں تے خود میں مصطفیٰ دے ذکر نو بلندی عطا فرما دیندہ ہوں۔ اور اپنوں سوکھا کر کے پیغام عرض کرنے کہ اسی اگر سارے بندے تشریف فرماؤ، میرا بھائی تشریف فرمائے کہ نماز بڑا وڈا فرض ہے جدہ 700 تو زیادہ واری اللہ نے قرآن وچ ارشاد فرمایا ہے۔ وہ کیڑا فرض ہے؟ بولو سارے کیڑا فرض ہے؟ نماز۔ یہ 700 تو اتے واری اللہ نے ارشاد فرمایا ہے۔ ہن سوال کرنا لائے کہ جدی مالک ایڈی تاکید کردہ ہے، خالق فرماندہ ہے اے نماز بھی میں مخلوق تک فرض کیتی ہے، میں خدا نماز پڑھدا نہیں، میں خدا نماز پڑھدا۔ جناب دی توجہ سے انہیں نماز ایڈا وڈا عمل ہے نا، نماز تو پہلو آندا ہے وضو، تے چھڑا تھانو وضو دا ایک درجہ دس چھڑاں تے یقیناً جناب نے سنیا بھی ہوئے گا کہ جناب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف فرمان اور جناب کریم آقا دے کول صحابہ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم محبوب پاک نماز تو پہلو کیے تے سرکار نے فرمایا وضو، کہ فرمایا نماز تو پہلو کیے وضو۔ انہوں نے عرض کیتا کریم اس وضو دا صدقہ اللہ سانو دیندہ کیے، کہ لجپال اور کریم آقا نے ارشاد فرمایا ایک بندے دا گھر پانی دے قریب ہوئے تے وہ 5 واری اودے وچ صفائی نال ناوے، اودے بدن تے غلاظت رہ سکتی ہے؟ تے سونے نبی دیاں صحابہ عرض کیتی کریمہ جڑا 5 واری ناوے اودے بدن تے غلاظت نہیں رہ سکتی، تے سرکار نے فرمایا اسی طرح جڑا میرا امتی 5 وقت وضو کردہ ہے، جی میں نانے آلے دے بدن تے غلاظت نہیں راندی، انجی وضو کرنے آلے دے بدن تے اللہ گناہ نہ ران دیندہ ہو سیدھا۔ ایک یہ کدہ درجہ ہے وضو دا۔ ہن جناب اگلی التجا کران تے وضو تو بعد سونے نے نماز دے انگنت درجات نو جنہاں چو میرے نبی نے گناہگاراں تے تھوڑے میرے سیاہکاراں واسطے ارشاد فرمایا تے جد بندہ، ہن میرے نبی نے اگلا ارشاد فرمایا کریم نے فرمایا اے دسو دھوپ گیاں، بازو دھوپ گئے، ساڈا جسم دھوپ گیا تے اسی اکثر وزن سر تے چاہنے ہیں۔ صحابہ نے عرض کی تھی جی کریم سر تے چک دیں، تے فرمایا ایک بندے دے سر تے ڈھیر سارا بھار ہوئے تے سر نو زمین تے جا رکھے، او دے سر تے او وزن رہندا ہے۔ تے سرکار دے انہاں سونیاں صحابہ نے عرض کی تھی کہ یا رسول اللہ جڑا سر تے بار ہوئے، سر نو زمین تے رکھیے تے بار سر تے نہیں رہندا ڈھے جاندے۔ فرمایا انجی میرا غلام جدو وضو تو بعد
سر سجدے وچ رکھ کے آدھا نا سبحان ربی الاعلی، جدو سر سجدے چو چاندہ ہے تے مالک قبول کرے، جی میں وزن چاہے ہوئے بندے دے سر تے بار نہیں راندا، انجی گناہگار جدو سجدہ کرے تے سونے نبی دا صدقہ اللہ دے سر والیاں گناہاں دی بھی معافی عطا فرما دیندا اسے۔ یہ ہن درجہ نکا جانے، لیکن مخلوق نماز پڑھ دیئے، خالق نماز پڑھ دا، بولو خالق نماز پڑھ دا، مڑ بولو خالق نماز پڑھ دا۔ ہن سمجھ آئی یا الہ مالک بڑی تاکید کیتی ہے، مخلوق نماز پڑھ دیئے، مالک تو نماز نہیں پڑھ دا۔ ہن اگلا ساڈے تے فرض نو نا روزے والے بھی ایدہ بھی نکا جا درجہ نہیں۔ میرے رسول خدا نے ارشاد فرمایا ہے من کاما رمضاناً ایماناً و احتساباً غفر له ما تقدم من ذنبہ او کما قال، فرمایا جیڑا بندہ مومن احتساب نال تے ایمان نال رمضان دا مہینہ روزے رکھے تے جدو عید دا چن چڑھ دے اللہ روزے دار نو ایک عید دا کرم کر دے، نال روزیاں دا صدقہ دے سارے گناہاں دی معافی عطا فرما دینا۔ اور جناب اگے انہوں سوکھیاں کر چھڑیے تے اے گل کچھ انج بن جائے گی کہ آتو تے میں نا اکثر مائک جدو سنگی اے دے وچ میں بھی گفتگو پہ پڑھدا تے میرا عزیز القدر نکا بھائی اے بھی گفتگو کرے یا میں کراں تے مائک دے وچوں ایک سمیل لمدی، یہ اندر جرمز بھی ہیں تے چنگا انجی کردہ ہے بندہ صاف کردہ ہے با دوجے دے جراثیم منتقل نہ ہون۔ یہ دا مطلب اسی جھٹک اپنی سامانو کسی شاید قریب کریے اس چیز جو بدبو آندی ہے تے جناب رسول اللہ نے ارشاد فرمایا روزے دار نو اللہ شرف دیتا ہے جدو سارا دہاڑ او روزہ رکھ دے تے شام نو بھوک دی وجہ تو او دے منہ چو بدبو پہ امدی ہوندی ہے، اللہ فرماندہ ہے سونیاں تیرا صدقہ جہان نو او بدبو لگ دیئے، رحمان نو خوشبو پہ لگ دی ہوئے گے فرما جائے۔ روزے دا درجہ بھی بڑا ہے پر مخلوق روزہ رکھ دیئے، رب روزہ رکھ دا، بولو رب روزہ رکھ دا۔ ہون جناب غامی سوال آگیا باسی مڑ ساڑے دے دے صرف ہے زکاة بھی اسی دینے، اللہ فرماندہ ہے زکاة بھی اپنا رزق پاک کرن واسطے مخلوق زکاة دین دیئے، میں خالق تے مالک ہاں، میں اے عمل بھی کردہ نہیں۔ مولا نہ تو نماز پڑھ دیں، مولا نہ تو روزے رکھ دیں، یا الہ مالک حج بھی بڑا بڑا سارا درجہ ہے جڑے صاحب حسیت نو او دے حج دے بارے بھی رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے خارجہ کئی یوما والدت امہی کہ جڑا حج کر کے طواف کعبہ کر دے سرکار فرمایا انہوں او دی پچھلی زندگی آلو نہ ویکھیا جے خارجہ کئی یوما والدت امہی جدو حج کر کے حاجی آمدے اللہ دا حج قبول کر لیندے تے سونے نبی فرمایا او انج پاک ہوندے جی میں ماں دے پیٹ وچوں ہون اللہ انہوں جنم عطا فرما دیتا واسیدہ۔ اے درجہ بھی بڑا وڈا درجہ ہے لیکن ان جناب کے میں عرض کردہ بنیا یہ بھی مخلوق کر دیئے خالق کردہ نہیں، بولو مخلوق کر دیئے خالق کردہ نہیں۔ ہون او جی اللہ کل شین قدیر دا مالک ہے، سوال عرض اے پیش کرنا چاہنے ہیں مولا سارے کم جہان کر دے، مولا توں کے کر دیں تے اللہ فرماندہ ہے وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ اللہ دے میں ایک ہی کام کردہ ان اللہ وَمَلَائِكَتَهُ يُسَلُّونَ عَلَى النَّبِي یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ دے ساری مخلوق اور کم کر دیئے میں فقط آمنہ دلال تے درود پڑھدا رہندا ہو سارا اور اس نو میں آسان عرض کر دے ساندہ کیونکہ اللہ نے یہ واضح تفریق فرمائی ہے اللہ دے میں خالق ہاں تو مخلوق ہیں
تو میرے آکن دا کوئی کام کر سکدا نہیں، میں علا کل شین قدیر دا مالک ہاں۔ سورہ اخلاص پڑھ لیو نا، اللہ سارا فرماندا ہے کل واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دے جو میں ہاں او تسی نہیں تے جو تسی ہو او میں نہیں، تسی مخلوق ہو میں خالق ہاں، میری کدی کسے کمے وچ ریس کرنی نہیں۔ سارا دن شرک دا رولا سی پائی رکھ دیا۔ شرک دا معنی یہ ہوندا ہے با کوئی بھی صفت اس دی کوشش کرنی جیڑی خالق دیئے، مخلوق اس کم دی کوشش کرے، اللہ انہوں پسند کردہ نہیں۔ آج ٹالی گرائیاں دی وچ بے کے میرا بھائی تشریف فرمائے، علامہ صاحب تشریف لے کے آ گئے، ایدہ مطلب جو خالق کردہ ہے وہ مخلوق نہیں کردی، تے جو مخلوق کردی ہے وہ خالق نہیں کردہ۔ مخلوق نمازاں پڑھ دیئے، اللہ نماز پڑھ دا نہیں۔ مخلوق حج کر دیئے، اللہ حج کردہ نہیں۔ مخلوق لنگر کھان دیئے، اللہ دینے آلائے، اللہ لنگر کھاندہ نہیں۔ وہ میں ایک عرض کرنا چاہ رہا ہوں، مولا تیری صفت تو آتا ہے میری ریس نہ کریں، پر ایتھے اللہ نے سونے دے نانو ایڈی صفت عطا فرمائیے۔ اللہ دے میں او خالق جیڑا ہر کمے وچا دا میرے والا کام نہ کریں، پر ایک کام انج دے اللہ دے با میں وحدہ لا شریک ہو کے آدھا با میرے نال کسے کمے وچ شامل ہونا چاہنے تے او جھڑا ایک کام میں عرشاں تے بے کے میں درود پڑھ دا، فرشاں تے بے کے تو محمد تے درود پڑھ دا رہا کر، فرشاں تے بے کے تو کی کر دا رہا کر، درود پڑھ دا رہا کر۔ اور جناب نو ایک عرض پیش کر چھڑا، ہر گل دی ویڈیائی ہوندی ہے نا، اسی سارے اس گلے دا جی دین جانی ہے نا، بس یہ ذکر مصطفیٰ میلاد مصطفیٰ بے چاہ گئے ہیں۔ اساں بڑا وڈا کام کیتا ہے، تو میں عبدالستار نیازی صاحب دا جڑا شعر پڑھیا، میں اس واحد دی وعدانیت دی قسم، اے بندے دا کوئی دین او دی ذات نہیں جڑا اس ذکر بے چاہ گیا ہے، یہ بھی رب دا احسان ہے، با ایڈے گندے منہ تو ایڈا ستھرا نہ لینے دی اس توفیق عطا فرما دیتی ہے، ایڈے نکے بندے تو ایڈا وڈا ذکر کرانے دی اس توفیق عطا فرمائیے۔ ہن ایک عرض میں اپنوں پیش کراں، میں نے اس واحد دی وحدانیت دی قسم ہے، جے سارا جہان میں ذکر مصطفیٰ چھڑ دے وے تے انہوں فرق کوئی نہیں پمدا، تے جدیالو سیدہ دا پاک بابا نظر پھیر چھڑے موڑو دے پلے راندہ کچھ نہیں، کیونکہ اللہ فرماندہ ہے کہ جہان سارا کمالو ویدہ ہے، میں جد ویدہ محمد سونیا سنگالو ویدہ پھر۔ بس یہ تے بزم کیڑی سجائی بیٹھی ہیں محفل میلاد مصطفیٰ دی، اور آپ نے عرض کرنا چاہ رہے ہیں خالق دا او کرم مڑاکس شاہ جی باسی نہ کریے تے مڑ کے بن سیدھا۔ اور جناب نے امام بخاری فرمان دین اے ساڑھے کل ٹالی گرایاں میرے عزیز زکال اللہ نے بزم سجائی، شاہ جی تشریف لے کے آئے تے ساڑھے بھائی اور اپنا علی شاہ جی دے دوے شہزادے تشریف لے کے آئے، سارے بیٹھے ہو بندہ انہ چیز حاضر ہو گیا۔ اور جناب نے توجہ اس گلت کرنی ہے، آج ساڑھا موضوع ہے میلاد مصطفیٰ، اس تو پہلو ساڑھا موضوع ہے شہادت امام حسین پاک، اس تو پیشاں باندے رویے تے ساڑھا ہو سکتا ہے موضوع ہوئے شان صحابہ، اس تو پیشاں باندے رویے ہو سکتا ہے ساڑھا موضوع ہوئے تفسیر قرآن مجید یا شان نزول قرآن مجید۔ یہ دا مطلب ہو گیا بندے مہینیاں دے لحاظ نال موضوع بھی بدل دے ران دین، تقریر والے خطیب بھی بدل دے ران دین، پر سونا رب آتا ہے زمین دیاں جلسیاں دے موضوع تو بدل داران ہے۔ ایک جلسہ رب دے عرش سے بھی ہوتا ہے، یا الہ مالک کو دی موضوع کی ہوتا ہے، او دا خطیب کون ہوتا ہے، تے سونا رب فرماندا ہے اس جلسے دی ابتدا بھی نام محمد ہوتا ہے، او دی انتہا بھی نام محمد بنا جائے۔ اور میں آپ اگرز کردہ بنیاں ہون اکس شاہ جی او دا خطیب کون ہے کہ حدیث پاک دے الفاظ نو سناؤہ الیہ اند الملائکہ، او دے وچ اللہ ساریاں فرشتیاں نو
اس محفل دا سامعین بناندا ہے سنن والے فرشتے ہوندے نے تے تعریفاں سنان والے رب دی ذات ہوندی ہے تے اس موضوع دی ابتدا بھی نام مصطفیٰ انتہا بھی نام مصطفیٰ ہن توجہ کرسے دا تے گل تیرے سمجھ وچ آ جا سی دی فرشتہ ہوئے جڑا معصوم عن الخطا ہے فرشتہ ہوئے جڑا تخلیق رب نے او دیے کیتی ہے کہ پاک ہے ہن بزم پاکاں دی ہوے الا کل شین قدیر دا مالک او دے وچ اپنی طرف حکم اور موضوع سخن شان مصطفیٰ ہوئے خطیب خدا ہوئے سامعین ملاکوت ہون اے دا مطلب نکلیا او بزم بھی پاک بزم دے وچ خطاب کرن والی ذات الا کل شین قدیر تے بزم دا ذکر اللہ نے آمنہ دلال دے نام نو بڑا چھڑیا فرما چھڑیا ہن ایڈا پاک موضوع ہوئے او اے نام مصطفیٰ تے مڑ خالق اے توفیق دے وے امام حق مستدرک دے اندر آدھین ہن جیڈا وڈا جلسہ ہوئے اوڈا وڈا کرانے والا موضوع ہوئے اتنے زیادہ لوگ ہوندے نے جنابے ایتھے عرس ہو بنجے عرس او ویکھدے با کون پیا کرواندا ہے کہ دور سے وہ بندے بدل سن بندے جتنا بھی زور لاون بنیاں دی حد ہے تے آپ ذہن وچ رکھ لے جے جلسہ کراوے حافظ آباد وچ کوئی شاہ صاحب کروان یا عالم کرواوے او حافظ آباد دے مطابق او دے اجتماع ہوئے گا اگر پاکستان دا وزیر اعظم جلسہ کراوے پاکستان دے وزیر اعظم دے مطابق او دے وچ اجتماع ہوئے گا تے مڑ گل آپ سوچ لے کیڑا جلسہ خدا پیا کراندا ہے مالک تیری تے الا کل شین قدیر دا مالک ہے اور بندہ سوچدا تے ہے نا او تے گنتی کتنی ہوئے گی تے امام حاکم فرماندے تیری سوچ نکی ہے او دے جلسے دی عظمت وڈی ہے جس جلسے دی ابتدا بھی نام مصطفیٰ جس جلسے دی انتہا بھی اللہ نے نام مصطفیٰ بڑھا اس جلسے دا موضوع کیے نام مصطفیٰ اس جلسے دا موضوع کیے ذکر مصطفیٰ ہن جناب اگرز کرا ہن جیڈا وڈا نام ہوئے جیڈی وڈی گل ہوئے انہوں سوکھا کر کے سمجھا چھڑانا جنازہ میرا ہوئے جنازہ تیرا ہوئے اسی گل لکھ کر دیں 40 بندے ہون بندہ بخشینے دے قریب ہوندہ ہے کیونکہ اللہ 40 دی دعا سندہ ہے اس تو بعد اگر آتے ہیں اس جلسے دے ویچ جنازے ویچ کو کامل ولی آونجے او دا ویچ بھی کب دعا قبول ہونے دے چانس ہوندے نا اور صدرہ اے جے ایڈے وڈے جلسے دا ذکر ہے مولا انہوں مردو درجہ کے عطا فرمایا ہے اللہ فرماندہ ہے مرد سن لو جیڑا مخلوق دے سمیں کم میں او دے وچ مخلوق نقص بھی کر چھک دیئے نمازی جیڈا چنگا نمازی ہوئے باں کھلی کر کے نہیں آدھا میری نماز قبول ہے کیونکہ تیرے میرے واسطے روزہ جیڈا بھی چنگا ہوئے روزے دارے باں کھلی کر کے نہیں آدھا میرا روزہ قبول ہے کیونکہ مخلوق واسطے ہے اے دا ارادہ اے دی نیت زکاة جیڈی بھی چنگی دے لوے بندہ نے کہہ سکتا میری زوات قبول ہے وہ بندہ جیڈا چنگا بھی حج کرے بندہ یقین نال نہیں کہہ سکتا بھائی میرا ہے ذکر قبول ہے مولا سی مخلوق تے جو کرتے ہیں او تیری مرضی ہے قبول کریں یا نہ کریں مولا جو ذکر تو کر دیں او تے بارش کے حکم ہے فرمایا نام میرے مصطفیٰ ہے ذاکر میں ہاں انہوں میں درجہ دیتا ہے جدوں تیرے منہ جو درود نکل جائے بڑے شک نہ کیتا کر پڑھنا تیرا کام ہے قبول کرنا میرا کام ہو جائے نعرہ رسالت ہاتھ کس واسطے نبی دے جلسے نہیں ہاتھ اٹھانے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد سوہنے کی آمد مکی کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ جناب عرض کرنا چاہ رہے ہیں رب دے قرآن نے یہ دیوانڈ کر چھڑیے نمازی جو نماز پڑھ کے نکلے اللہ فرماندہ ہے فویل للمصلین الذین هم من صلاتہم ساہون اللہ دا جے کدی نماز تے مان کرے نا میں چاہ کے نمازاں تیرے منہ تے مارداں علماء تشریف فرمان اسی طرح میرے نبی نے فرمایا
بڑے روزے دار ہون جنہاں نو صرف بھوک تے پیاس بدل دیئے. اسی طرح میرے نبی نے فرمایا بڑے حاجی ہون جنہاں نو صرف طواف کعبہ دے پھیرے بچ دین. اسی طرح میرے نبی نے فرمایا بڑے زکات دینے والے ہون کہ جنہاں نو صرف دنیا تے زکات دی ونڈ دا وڈا نہ لبدا ہے کہ سخی بڑا ہے انہاں نو عمل دا نفع نہیں ہوندا. اے دا مطلب حاجی حج کرے اے دا قطعی مطلب ہے نہیں فرض ترک کر چھڑنے. لیکن جملہ میں عرض کرنا چاہ رہے ہیں تو نماز پڑھیں تیری نماز وچ میری وچ شک کے اسی روزہ رکھیے ساڈے روزے وچ شک کے اسی زکات دیویے ساڈی زکات وچ شک کے اسی جہاد کریے ساڈے جہاد وچ شک کے اے دا قطعی مطلب ہے نہیں اے فرض نو تے فرض تو بغیر بندے دا گزر نہیں. لیکن تینو میں نام مصطفیٰ دا درجہ دکھاں. میرے نبی نے فرمایا اے میرا ذکر نام ہے تے ذکر میرے نو بلند رب نے کیتا ہے. ہن نام مصطفیٰ ذکر خدا مولا جدو نام مصطفیٰ ذکر خدا دا مقام کیے تے فرمایا سن لو جدو بندہ مومن اپنی زبان جو درود کر جائے اجے درود مکمل ہوندا نہیں اللہ قبولیت سند پہلو عطا فرما دیتا. اور صرف درود دی قبولیت سند نہیں جیڑا درود دوجیاں عبادتاں وچ کردا ہے اللہ درود دا صدقہ عبادت نو قبولیت سند عطا فرما دیتا. اللہ کے کردا ہے درود دا صدقہ کے کر دیندا ہے قبولیت دی سند عطا. اور اس نو عرض پیش کراں سارے جی احباب تشریف فرماؤ نماز پڑھ دیو نماز تو بعد آخر چکے کر دیو ہاتھ چاند دیو. تے میرے نبی نے فرمایا دعا عبادت دا مغز ہے دعا عبادت دا بولو دعا عبادت دا ہن ایتھے بھی ونڈ آ ویندی ہے نا مغز ہے. فرمایا مغز دا معنی کی ہوندا دماغ اسادی الفاظ چ مغز ہی نہیں آتے دماغ نو میں مکمل ہوواں یا کوئی ایتھے بندہ مکمل ہوئے یا علامہ صاحب اکھنا شاہ جی دے تو بچ کے روے آئے میرے بھائی روح الحسنین اکھنا بچ کے روے آئے اے زکاء اللہ اکھنا بچ کے روے آئے. میں اکھنا یہ دے ہاتھ بھی دو ہیں پیر بھی یہ دے ہیں اکھاں بھی ہیں بچ کے کیوں رہاں. ہو سکے شاہ جی ایٹا اس تے ایٹ کڈ مار دے ڈنڈکا اس تے ڈنڈکا کڈ مار دے. میں کہ بندہ پورا ہے تو کیویں دیاں گلاں کردا ہے. ہو سکے دماغوں خالی ہے تے جدے وچ دماغ نہ ہوئے او دی گل پوری مکمل نہیں ہوندی. مڑ عدالت بھی آتی ہے پورا بندہ نہیں وہ سیانے بھی آتے ہیں پورا بندہ نہیں. یہ مطلب سارا کم ہو ونجے عبادت تو بعد ضروری ہے دعا یا الہ مالک دعا قبول کیویں ہوندی ہے تے ہر گل واسطے سند ہوندی ہے. جس گل دی سند سیدہ دا پاک بابا بن ونجے او دے وچ شک نہیں ہوندا. عبادت کرن والے صحابی نماز پڑھن والے صحابی روایت کرن والے بلال آدن صحابی نے نماز پڑھی نماز پڑھ کے ہاتھ چہرے تے پھیریا نکل پے سرکار میں بلال دا ہاتھ پکڑ کے لے کے آئے تے فرمایا بلال انہوں میرے کول بٹھا بہ گئے. فرمایا تو عبادت سونی کیتی ہے. ہو سکیا میرا کمال نہیں سونا تیرا کمال ہے کیونکہ میں نماز تھوڑے کولو سکھی میں نیت تھوڑے کولو سکھی میں سجدہ تھوڑے کولو سکھیا. فرمایا سن جدو رب کولو منگنے دا ویلا ہا ادو تو کال کیتی. ہو سکیا سونیا میں دعا منگی ہے. فرمایا دعا تے منگیا اگے تو اپنے طریقے نال منگی ہے اج طریقہ میں دسدا منگدا تو روی. عرض کردہ سونا پہلے تے دے فرق کی ہوئے گا. فرمایا پہلو تو جو منگے او مل ونجے بڑی گل ہے طریقہ میں دسدا منگدا تو روی. اور اللہ تیرے مانگ دے مطابق نہیں آمنہ دلال دے سنگ دے مطابق عطا فرما دے. اوہ کیڑی عبادت دماغ طریقہ ہے. آپ فرمایا جد رب کو لو منگنا ہوئے نا تے اس دعا دی ابتدا چ بھی میرے تے درود پڑھیا کر انتہا چ بھی میرے تے درود پڑھیا. یا رسول اللہ دا نفع کی ہو گیا. فرما سمّا لیدعو بعد بما شاء اگر تو انج عمل کریں گا تے سرکار نال دلیل عطا فرمائی وہ کریم ہوئے جتی زبان وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا دی زبان ہے. دلیل آپ سرکار دی زبان ہے. لیکن میرے نبی نے پاک اصحاب نو فرمایا کہ ایک دعا دا پہلا حصہ وہ بھی قبول ہوئے آخری بھی قبول ہوئے تے درمیانی رہ سکتا ہے. یا رسول اللہ نہیں رہ سکتا. میں پھر دعا دی ابتدا بھی میرا نام لے دعا دی انتہا بھی میرا نام لے. جدو اللہ میرے نام دا اور درود نو قبول کرے گا میرے نام دا صدقہ تیری وچ علی دعا نے بھی قبولیت سند عطا فرما دے. اے نام ہوئے جڑا بندے منہ چلوے تے اللہ قبولیت عطا فرما دیندا.
ذکر ذکر مصطفیٰ کیتا ونجے، فکر فکر مصطفیٰ کیتا ونجے۔ ہن ایک جناب اگے مرض پیش کردا ونجا، میں بولدا تسی بول دے پے اس درود نو اے درجہ ہے جدو بندہ مومن درود زمین تے بہ کے پڑھدا ہے وہ جنت جڑی بڑیاں درجے والی ہے۔ بارگاہ الہ دیو التجا کر دی مولا اگر حکم کرے تو میں کم نہ کر لواں، آکھے کہ تیرا دل کردا ہے؟ پتہ ہے میرا دل انج کردا ہے جدے منہ چ درود نکلدا ہے او دا منہ نہ چوم لواں جس مصطفیٰ دا نام اپنی زبان چ کڈیا وجے۔ اے نام نام مصطفیٰ ہے، اے نام نام جڑا اللہ نے تھانوں مینوں لینے دی توفیق عطا فرمائی۔ اور جناب اگے ایک گزارش پیش کر چھڑے اور آخری میرا جملہ ذہن وچ رکھے۔ آج تے بہ گئے نا ٹالی گنایا وچ، اب بڑا جدید دور ہے۔ اے میرے عزیز نے رانا صاحب نے کیمرے بھی لائے تے اسی موبائلاں دے کیمرے بھی کٹ لوی، ایتھے ابر رحمت بس پوے، بارش بس پوے تے کوئی بندہ سنگی وچوں آکے وا سارے جے بیٹھے ہو اکٹھے ہو کے بڑے صاحب علم ہو، اسی نالائق بھی بیٹھے بڑے علم والے بھی بیٹھے، وہ کہ اج میرا دل انہاں تروں مرلیاں دا مہینہ نہ گن لویے۔ تے جڑے ساڈی جٹالی وچ آدن جڑا تارے گنن لگ پوے او کملا ہوندا ہے، کیونکہ بندے دی گنتی مکدی ہے تارے مکدے۔ ہن آکھیا جناب انہاں دی گنتی تے پہلو دی ہو گئی ہے نا، تے او کہ بارش دی مکڑنی ہے، انہاں تیرا دماغ خراب ہے مہینے نہیں گنیندا۔ تے ہن او وی ایک کرشاں تے بیٹھا نا جڑا درے مصطفیٰ تے آدا سونیا مرلے دی گل نہیں، میرا دل ہوے نا ساری زمین تے می وسدا پیا ہوے تے میں کڑیاں دا حساب لاواں، اجے پلک جھپکدی نہیں پہلو میں حساب کردا۔ جبرائیل امین عرض کر دے سرکار نے فرمایا سبحان اللہ، آپ نے عرض کردا یا رسول اللہ فقط اتنا درجہ نہیں، اگر میرا شجر نہیں، شجر دے اوتے لگے پتے اگر میرا دل کرے تے میں پلک جھپکن تو پہلو حساب کراں، اگر یا رسول اللہ اے تے دور رہ گیا میرا دل کرے اے زمین دے وچوں ایک مٹھی لے لویے، مٹی دی دوربین خوردبین سب آلہ جات لگ ونجن تے بندہ یقین نال نہیں آ سکدا 3 کروڑ دانے، کیونکہ سائنس آدھی ایڈی بریک ہے ساڈی گنتی وچ نہیں آ سکدا۔ اے کھڑا ہو کے عرض کردا ہے محبوب اگر میرا دل ہوئے پوری زمین دے ذرات نو ایک لمحے تو پہلو میں گنتی کر چھڈاں۔ تے لاجپال نے فرمایا تینوں اللہ بڑا شرف عطا فرمایا ہے، اے ذات مصطفیٰ دی نہیں گل کر رہا، اے نام مصطفیٰ دی گل کر رہے ہیں۔ ہو سکا یا رسول اللہ پر ایک مقام میرے تے او آ جاندا ہے کہ میں اتنے حساباں والے تو میں گل حساب تو باہر چلی جاندی ہے۔ سرکار فرمایا او کیڑا مقام ہے؟ فرمایا جدو تھوڑا نوکر وضو کر کے تھوڑے ال چہرہ کر کے درود پڑھدا ہے تے جو اللہ رحمتاں نازل کردا ہے میں جبریل بھی انہاں نوں گن سکدا جس نبی دے نام نو اللہ درجہ عطا فرمایا ہے۔ منہ چو درود پاک نکلے جبرائیل امین آدن میں اللہ دیاں رحمتاں گن سکدا، وہ بولو گن سکدا، ایک بار مڑ سجنا بولو گن سکدا، جیڑا ایڈیاں حساباں والا ہے تے جو دے تو حساب نہ ہوئے تے دا مطلب ہے گل تے وڈی ہو گئی، اسی گنتی کر دیں ہاں تے گنتیوں گل جے جبریل دے تے باہر ہو جاوے اے دا مطلب پھر اے نکلیا نام مصطفیٰ اوے جیڑا زبان غلام جو جدوں نکلدا ہے اس غلام دی شان پھر اے بن دیئے اے دے تے نازل ہونے والیاں رحمتاں دا حساب یا خدا جان دے یا سونے محمد مصطفیٰ پہ جان دیو۔ ہر میلاد جے گزار دوئے ہیں آج یکم ربیع الاول شریف 2 دی رات ہے، اگر صرف جھنڈیاں لونا میلاد ہے نا یہ بھی یقیناً درجہ بڑا بڑا سارا ہے، لیکن آج چن چڑھ گیا ہے، آج اپنی بیٹی میاخ وضو کر کے ایسا 11 تے 12 دی رات دی درمیانی ویچ آج صرف لیٹاں دا تحفہ نہیں دینا گنبد خضرا دے مکینوں لکھ درود شریف دا بھی تحفہ پیش کر دے، ہر عمل کو معنی رکھتا ہے اور جیڑا نبی پاک تے درود پڑھ رسول اللہ دا ذکر کر ہون ایک 10 کا وحدہ لا شریک جتے کسے کمے میں تو شریک نہیں حصے دار نہیں، ایک درود ہوئے جتے چلا آپ آدھا ہے وہ تو زمین تے بہ کے پڑھ میں عرشاں تے بہ کے نبی تے درود پہ پڑھ دا ہوں۔ اور کسی عاشق نے آکھیا نا جو تو پڑھاں درود میں ساہماں چو سرکار دی خوشبو، اور جناب اس درود نو اللہ نے درجہ کیا تھا دلائل الخیرات اگر پڑھنا لے ابو عبداللہ جزولی رحمت اللہ تعالیٰ علیہ 100 سال تو بعد دمشق کے شہر دے اندر حاکم وقت نے ایک مقبرہ بنوایا، بڑا سارا دربار بنوایا،
دربار وچ قبر بنوائی انہاں کہا کدے واسطے انہاں کہا ابو عبداللہ جزولی انہاں کہا اوئے نہ انج کر کیونکہ صاحب قبر دے حال یا خدا جاندا ہے تے یا صاحب قبر والا جاندا ہے انہوں بے پردہ نہیں کرنا چاہیدا وہ عاشق بول اٹھیا اس کہا نہیں اینو کچھ نہیں ہونا انہاں کہا تینوں کہ یقین ہے اس کہا میں سنیا دا ورد درود آئی تے جڑا درود پڑھے او دے کفن نو مٹی کھا سکدی جدو ابو عبداللہ جزولی دی قبر کھولی جدو قبر کھلی تے چہرہ انج پہ چمکدا جویں 14ویں دا چن پہ چمکدا لباں تے مسکراہٹ پیشانی تے پسینے عاشق بول اٹھا سکیا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں انہاں کہتے ہیں کہ یقین ہے ابو عبداللہ جزولی دا قبر ٹھیک ہونی انہاں کہا دے عمل ہے انہاں کہا کہ عمل انہاں کہا رسول اللہ تے درود پڑھ دے اور ابو عبداللہ جزولی دا کہ عمل آپ ایک باری نے پنڈ وچوں گزرے ہاں اے پنڈ وچ کھوہ تے کھوہ تے ڈول نہیں جدے نال پانی کڈیا جاندا ہے ایک چھوٹی جی ننھی معصوم بچی آ اس نے جناب ابو عبداللہ جزولی کھڑے آپ فرمایا دیئے کوئی برتن لے کے پانی کرنا ہے اسے کہا بابا ساڑی وادی ویج برتن نال پانی نہیں کٹی دا اسے کہا دیئے عمر تیری میری وکری ہے تیرا میرا مذاق نہیں ہے کیوں گل کر دیئے اسے کہا بابا رب دی قسم اسی برتن استعمال نہیں کر دے اسے کہا کیا کر دے ہو اسے کہا جدو پانی دی ضرورت ہوں دیئے منہ مدینے حل کر کے درود پڑھ کے پھوک مار دیں اللہ کنارے تو بعد پانی عطا فرما دیں بچی نے جدو پھوک ماریا پانی کنارے تو باہر جناب ابو عبداللہ جزولی نے اللہ دی بارگاہ چرز کیتا مولا میں بھی میرے قلم نہ توفیق دے میرے دل نہ توفیق دے میں نبی دے درود جدو درود پاک لکھ چھے کتاب دلائل الخیرات لکھ چھے جدو مقبول بارگاہ مصطفیٰ ہو گئی دوبارہ بابا جی گزرے جدو دوبارہ گزرے تے جناب دوبارہ گزرے تو پھر بھی کیا ڈول کوئی نہیں آکے بچے ڈول لیا وہ ہس پئی وہ سکیا کہ بابا ہے جدا نا ہے ابو عبداللہ جزولی اس درود دی کتاب لکھیے تے میرے نبی نو پسند آ گئی ہے او دے وچوں درود پڑھ کے اسی پھوک مار دیں اللہ ساڑیاں مشکلہ چا آسانی عطا فرما دیں دا یہ مطلب درود پڑھئے اللہ قبول بھی کر دے تے درود علیہ اللہ شرف ہے کہ درود علیہ سرکار غوث پاک نے فرمایا ہے جیڑا میرے نانے تے درود پڑھ رہے اللہ انہوں 3 درجے عطا فرماندا ہے اور میں کیڑا اور میں دنیا تے بھکھا نہیں رہندا قبر وچ دکھی نہیں رہندا معاشر چ اکلا نہیں رہندا میرا نانا انہوں اپنا سنگ عطا فرما دیندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان اولیاء سرکار کی آمد سونے کی آمد مکی کی آمد مدنی کی آمد آمد مصطفیٰ صاحبزادہ سید علی حسنین شاہ صاحب جناب میں آپ کی گزارش یہ مطلب جد درود پڑھیا جاتا ہے بندے دی زبان چو نام مصطفیٰ جاری ہوندہ ہے رحمان قبولیت دی سند عطا فرما دے پھر ایسے ربیع الاول جو اسی نہ وعدہ کری اسی وضو کر کے رسول اللہ تے درود انشاءاللہ تعالیٰ پڑھ سانے اور جس گھر چو درود پڑھے اور درود تے دور رہ گئی علامہ صاحب اور شاہ جی میرے بھائی میں الشفا قاضی ایاز احمد مالکین پڑھ دا آپ فرماندے ہیں اللہ فرشتیاں نو فرماندہ ہے جاؤ فلاں گھر تا جا کے حفاظت کرو فرشتے عرض کر دیں مولا پورا کریا پوری وادی تیرے محبوب نے غلامہ دیئے یہ دی حفاظت دا راز کی ہے فرمایا اس گھر بچ ایک بچہ ہے جدہ نام ہے نہ میرے مصطفیٰ دے نام تے رکھ چھڑیا ہے میں اللہ اس گھر دی حفاظت پہ فرماندہ ہو ساں جتے جے نام مصطفیٰ اللہ بچہ ہوئے اللہ تھے درجہ دیں دے جتے نام محمد ورد ہوئے اللہ کے درجہ آتا سلسلہ کرم جاری و ساری ہو جائے حدیث پاک دے الفاظ اِنَّ لِلَّهِ مَلَائِكَةً سَيَّاحِينَ فِي الْأَرْضِ يُبَلِّغُونَ عَنْ أُمَّةِ السَّلَامَ او کما قال نبی علیہ السلام فرمایا ایڈی وڈی عبادت ہے کہ جدو بندہ مومن اپنی زبان چکڑ جائے فرشتے نو خوشبو امدی ہے تو اس غلام دے کول پہنچ جاندہ ہے آقا بھی جواب دینا انہوں نے محبوب نے فرمایا ہے بڑے میرے امتی ہیں جدی ہونگے میں مصطفیٰ جنہ دی آواز تو بھی واقف ہوں مارا صحابہ عرض کی تھی محبوب ہو کیوں فرمایا میرے نال کسرت نال میرے تے درود پڑھ دیے ہونگے فرمایا
آج تو وعدہ کر دیو اسی انشاءاللہ درود پاک پڑھاں گے انشاءاللہ. اور یار وعدہ کرو کو میں منگتا تے تھوڑے کو کچھ نہیں, میں بھی وعدہ کرنا سی درود شریف پڑھنا انشاءاللہ. تے درود پورا پڑھنا ہے, اللہم صلی علی محمد یہ سرکار نے فرمایا جڑا میری آل نو چھڑ دے وے نو بھی دم کٹیا درود پڑھدا ہے. درود قبول ہی اودوں ہوندا ہے جدوں نبی تے بھی پڑھیا جاوے, نبی دی آل تے بھی پڑھیا ہوئے. اللہ سانو درود پڑھن دی توفیق عطا فرما. اللہ سانو اپا مقصد محفلہ بنائے. یہ نہیں مقصد ہونا چاہیے بھئی اسی جاندے پہ ہاں تے جاندی بری کسی دیاں جتیاں چال نہیں. سرکار دے غلام, سرکار دے غلام. اور اب اگے میں گزارش پیش کر چھڑاں, وہ سلیمان بن ربی آپ دے بارے پڑھدا کہ آپ او حاجین جنہاں دا ہر سال حج ہو رہا ہے, انہاں دا عمل کیا, انہاں فقط آل رسول دا احترام کیا. فقط کی کیتا نہ آلے, بولو کی کیتا نہ آلے. جڑا آل رسول دا احترام کرے وہ دجات فرشتہ حج کردا ہے, تو جڑا نام رسول دا احترام کیا کردا ہوئے فرمایا. تو حضرت بشر حافی کیویں بشر حافی بن گیا؟ صرف لکھیا بسم اللہ الرحمن الرحیم, لکھیا لا الہ الا اللہ محمد الرسول. فقط نام نبی نو چم کے تے اللہ دی بارگاہ عرض کر دین مولا آج تک کچھ نہیں کیتا, تیرے نبی دے نام نو چمیا, گندے نو صفائی عطا فرما دے. جدو نام مصطفیٰ نو چم کے سینے نہ لایا, ساری رات رونے ہاں گزر گئے. فجر دا وقت ہویا تو کو بوہ کھڑکاندہ ہے, کھڑکا کے بوہ آکے بشر حافی سر تھلے کر. کہ کرنا ہے؟ فرمایا او دو حکم آیا تیرے سر تے ولایت دا تاج عطا فرما دیتا جاوے گا. انہیں احترام کیتا ہے نام مصطفیٰ دا, کیتا احترام کیتا ہے, بولو کیتا احترام کیتا ہے. جدو نام مصطفیٰ دا احترام کیتا ہے, من اللہ دی عزت دی قسم اللہ نے فرمایا سے میرے یار دے نام دا احترام کیتا ہے. تے دو جنے کامل ولی کامل جی میں ایتے اوپر ہاتھ دے نا سرگو دادی حافظہ باد دی چنیوٹ دی, اسی طرح ولایت دے وچ حدود نو. ایک کامل ولی بے کے مراقبے وچ ذکر اللہ چ محوے, ایک دا مٹھیا ہے اٹھ کے دا چلو بشر حافی وصال کر کے دا چل جنازہ پڑھ. انہیں کہا تینوں کہن دسی ہے, اسا کہا اعلان ہو گیا, دا وصال ہو گیا. اسا کہا کدے ہویا ہے؟ اسا کہا اڑدی پہ چڑی فاختہ نے بٹ کر دیتی ہے. اسا کہا بٹ نال بشر حافی دا کہ تعلق ہے. اسا کہا بشر حافی نے نبی دی غلامی وچ پیراں تے جُتی اتار چھڈی سی, تے جتھوں تک بشر حافی چلدا سی اللہ اپنی مخلوق نو حکم کیتا سی تے فضلہ یا بٹ نہیں کرنی کہ کدے مصطفیٰ دے غلام دے پیر گندے نہ ہو ونجن. نبی دے غلام دے پیر گندے نہ ہو ونجن. اس کہا جو اڑدی پہ بیٹھ کر چھڈی کے چڑیا نے, اے دا مطلب ہے بشر حافی دنیا تے, اگر دنیا تے ہوندا تو دا احترام قائم و دائم. وہ جڑا نام مصطفیٰ دا احترام کرے اللہ انہوں اے مقام عطا فرماندا ہے. سارے سنگ گیر سے اج میں بھی وعدہ کردا اس تے اللہ دے ولی دے دربار تے تسی بھی وعدہ کرو اللہ سانو ساریاں نو پنج گانا نماز پڑھن دی توفیق عطا فرما دے. اللہ سانو ساریاں نو درود پاک پڑھن دی توفیق عطا فرما, اور اللہ سانو اس فساد دی دنیا چو کٹ کے امن نال جینے دی توفیق عطا فرما. اور بندہ اینا چیز اس گفتار چی یقیناً لا تعداد غلطیاں ہو گئی, لفظی معنوی کسی لحاظ دینا بھی کوئی غلطی ہوئی ہے, اللہ محبوب دی شان بے عبی دا صدقہ معافی عطا فرما دے. اور میں پڑھدا ہاں ایک جنا حال لے اپنے پیو نو لے کے حج واسطے جا رہا, راج باپ فوت ہو گیا تے باپ دی شکل بدل, حاجیاں تو بکرا ہو آدھے کتے دفناواں شکل جی انسانی نہیں رہی. دور ٹویا کڑدا پیا تے قبر دے کول باپ دی میت دے کول ویکھدا لوگاں دا ایک بہت بڑا اجتماع ہے. نس کے آیا کون ویکھیا دے باپ نو کفن بھی پیا ہے, باپ نے غسل بھی ہو. جدو اس باپ دا ایک کریم ہے انہاں نے چہرے تے ہاتھ پھیریا, باپ دا چہرہ انج پہ چمکدا جویں 14ویں دا چن پہ چمکدا. نیڑے ہو کے عرض کردا ہے تہاڈا تعارف کیے؟ واپسی جواب آیا انا محمد الرسول اللہ, میں رب دا حبیب ہاں. سونا کرم کیتا ہے, فرمایا تیرا پیو ہر روز سونے تو پہلے میں نبی تے درود پڑھدا ہاں, اے جدو ابدی نیند ستا ہے میں گوارا نہیں کیتا کو جا چہرہ لے کے میری بارگاہ وچ آوے. میں کرم کیتا ہے میرے تے درود پڑھنے دا صدقہ اللہ انہوں نور والا چہرہ عطا فرما دیتا. اس رب دی بارگاہ چلتے جائے,
اللہ سانو محبوب پاک دے نال سچے دل دی وابستگی عطا فرما زندگی سلامتی ہوے موت دے ویلے اللہ سانو ایمان دی دولت عطا فرما واخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم علیہ مولا ساڈے سارے دی حاضری قبول فرما لے تیرے بندے تیری بارگاہ چرچ گزار مالک ساڈا عزیز زکا اللہ یقیناً مالک مسکین ہے اور مالک خالصتاً تیری محبوب دی غلامی واسطے عمل کردا ہے دے عمل قبول فرما لے یقیناً قبول ہے تاں تو توفیق دینا ہے سانو ساریاں نو سرکار دے در دی غلامی عطا فرما دے اے تیرا کرم ہے کوئی کسی دا ذکر تاں کراندا ہے تے نالوں دا وابستہ تعلق مضبوط ہوے تیرے محبوب دا ذکر او کراندا ہے جے محبوب دی او دے دل وچ غلامی ہوے مولا ہر گھر وچ نام مصطفی دی بزم سجانے دی توفیق عطا فرما اور یا الہ مالک رسول اللہ دی آل جنہاں نو محبوب دا صدقہ تو بڑا درجہ دیتا ہے مالک ہر امتی نو انہاں دے احترام دی توفیق عطا فرما سیدہ پاک دا صدقہ بیٹیاں دے سر عزت دیاں چادراں عطا فرما ہر شیطانی شر تو سانو ساریاں نو دوری عطا فرما زندگی عزت علی ہوے موت دے ویلے مولا کلمہ عطا فرما جو سنگی تشریف فرما اگر انہاں چ کوئی بیمار ہے تے مالک جناب امام سجاد پاک دا صدقہ شفا عطا فرما اگر انہاں سنگیاں وچوں کوئی بے روزگار ہے لنگر مصطفی دا صدقہ انہوں کھلا رزق عطا فرما اگر کوئی کسی مسئلے دا شکار ہے مالک کو دی آسانی عطا فرما میرا بھائی عزیز حسدہ چہرہ علی شاہ یا الہ مالک انہاں دی قبر تے لا تعداد اپنی آرامتاں عطا فرما انہاں دے سونے بچے مالک گلشنے آل رسول دے انہاں پھولانوں مالک لمیاں زندگیاں دے پروان چڑھن دی توفیق عطا فرما میرے بھائی روح الحسنین مالک یقیناً نام ہی سونے حسنین پاک دی غلامی علی روح عطا فرما دے اور یا الہ مالک ساڑھے ساریاں دی عرض گزاریے سانو ساریاں نو تاجدار مدینہ دا غلام بنا زندگی سونی ہوئے موت دے ویلے کلمہ عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشی محمد و آلہ و صحبہ اجمعین